تے میں قربان جاواں اج نبی علیہ الصلوۃ والسلام 40 سال دی عمر نو پہنچ چکے نے. سبحان اللہ سبحان اللہ. 40 سال دی عمر نو آقا پہنچے نے. اج رب العالمین کو لاہ نبوت نال میرے آقا نو سرفراز فرمان لگے نے تے نبی علیہ السلام دے کول پہلی دفعہ اج جناب جبرائیل علیہ السلام آئے نے. آ کے نا غار اندر انج میرے آقا نو اپنے بازواں دے اندر سمیٹیا تے نبی علیہ السلام نو فرما رہے نے فرماندے نے اقرا یا محمد صلی اللہ علیہ وسلم حضرت پڑھو تے آقا فرماندے نے ما انا بیکارین کی پڑھانا چاہنا میں تے کسے سکول نہیں گیا کالج نہیں گیا کسے یونیورسٹی نہیں گیا ایک دفعہ دو دفعہ تین دفعہ تے بالآخر جناب جبرائیل جو میرے آقا نو اپنے بازواں دے اندر سمیٹیا تے پہلی وحی جیڑی آئی ہے اوتھے بھی لفظ رب دا استعمال ہے. اللہ فرماندے نے اقرا بسم ربک الذی خلق. کہو سبحان اللہ. اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم. قربان جاواں جبریل وحی لے کے آئے نے اللہ دا پیغام لے کے آئے نے. اقرا سونےو پڑھو اقرا بسم ربک الذی خلق. اس رب دے نام نال پڑھو جس رب نے تانوں پیدا فرمایا ہے. ایتھے بھی لفظ رب دا استعمال کیتا ہے. میں قربان جاواں آؤ ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو. میں عرض کیتا ہے نا میں چاہنا آج تانوں میں زیادہ تو زیادہ اللہ دا قرآن سناواں ساڈے دل دی بنجر زمین آباد ہو جا اور اے دل تے دماغ قرآن و سنت دے نور نال منور تے معطر ہو جا. میرے بھائیو ذرا غور کر دے جائے دے ایتھے بھی اونا ہی الفاظ دا انتخاب ہے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. فرمایا اے لوگو اے دنیا جہان دے اندر بسنے والو اعبدوا ربکم سارے دے سارے عبادت کرو اپنے رب دی. اعبدوا ربکم اپنے رب دی عبادت کرو تے رب ہے کون؟ الذی خلقکم جن نے تانوں سارے نو ہی پیدا فرمایا والذین من قبلکم تواڈے پیو دادیاں نو بنایا اگو اونا دے باپ دادے پیدا کیتے اگو اونا دے باپ دادے بنا آدم علیہ السلام تو لے کے آج تک جیڑا تانوں بناندا آ رہا عبادت کرنی ہے اس رب دی عبادت کرنی ہے. میں قربان اور رب ہے کون ہے؟ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ
وأنتم تعلمون۔ او اللہ دی ذات جن نے تواڈے واسطے زمین نو بچھونا بنا دیتا ہے، والسماء بناءً آسمان دا تواڈے تے تمبو تان چھڑیا، والسماء بناءً وانزل من السماء ماءً آسمان تو تواڈے واسطے بارشاں نازل فرمائیاں، فاخرج بہ من الثمرات رزقا لکم پھر زمین دا سینہ انہیں نرم فرمایا، زمین دے وچوں انہیں انگوریاں پیدا فرمایا، فلا تجعلوا للہ ان قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ چاہیدہ کہ تسی او دا ہمسر نہ کسے نو بناؤ، او دا شریک نہ کسے نو بناؤ، حق دے اے بندہ اللہ پروانے قرآن دیو تواڈے واسطے اس خالق تے مالک نے یہ سارا جہان سجا دیتا ہے، زمینہ بنا دیتیاں نے، آسمان بنا دیتے نے، آسمان تو بارشوں دا سلسلہ جاری فرما دیتا ہے، اور میں قربان جاواں صدقے جاواں اس مالک دیاں کبریائیاں تو، اس مالک دیاں بڑائیاں تے مہربانیاں تو، اس مالک نے ساڑھے تے انعام کنے فرمائے نے، ساڑھے تے احسان کتنے بڑے بڑے فرما دیتے ہیں۔ کبھی تھوڑا جا وقت کٹ کے نا تے کلیاں بے کے سانو سوچنا چاہیے دا، اللہ کو لو توفیق منگیا کرو، اللہ اپنی ذات نو سمجھن دی توفیق عطا فرما، اپنی ذات نو سمجھن دی اللہ توفیق عطا فرما دے۔ اچھا بندہ بیٹھا بیٹھا نا اگر رب نو پہچانن دی کوشش کرے، ویسے تے ستا آسمانہ تے زمینہ تے نظر بندے دی جاندی ہے قرآن دی زبانوں، بندہ سمجھدا پتہ لگدا کہ رب ہے وے، رب ہے وے۔ کسے نے پوچھیا سی سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو، حضرت اے فرماؤ کہ رب نو پہچانے آدے؟ فرما دے نے ہاں ہاں پہچانے ہیں۔ حضرت کیویں پہچانے آدے؟ فرمایا ویسے تے پتہ لگدا قدم قدم تے آسمان دستے نے، زمینہ دستیاں نے، جمادات تے نباتات دستے نے، آسمان تے چمک دے ستارے دستے نے، چاند تے سورج دستے نے، دریاواں تے سمندراں دیاں لہراں دستیاں نے، رب ہے وے۔ حضرت تساں کیویں پہچانے ہیں؟ فرماندے نے عرفت ربی، عرفت ربی بفسخ العزائم، عرفت ربی بفسخ العزائم۔ میں اپنے رب نو انج پہچانے ہیں، میں کوئی پروگرام بنانا تے میرا پروگرام ختم کر کے رب اپنی مرضی چلا لیندے نے، تے جیڑا میری مرضی ختم کر کے اپنی مرضی چلاندا ہے، ایتھوں مینوں پتہ لگا کہ رب ہے۔ جیڑا ساڈیاں مرضیاں اپنی مرضی دے تابع کر لیندا، ایتھوں پتہ لگدا پیا کہ رب ہے وے۔ اور میں قربان جاواں صدقے جا امام شافعی رحمت اللہ علیہ آپ تشریف فرمانے انڈا مرغی دا ہاتھ پھڑیا تے کسے پوچھن والے پوچھیا حضرت اے فرماؤ رب نو کیویں پہچانے آدے؟ فرماندے نے میں ایسا انڈے تو ہی تے رب نو پہچانے کی دے تو جے عقل ہوئے فہم ہوئے تے سمجھن دا ارادہ ہوئے تے پھر انڈے تو بھی رب سمجھ آ جاندا، تے جے نہ سمجھن دی کوشش کرے تے پہاڑ بھی ویکھ کے سمجھ نہیں آوندی، آسمان ویکھ کے بھی سمجھ نہیں آوندی۔ میں انڈے نو
ویکھ کے رب نو پہچانے حضرت کنج ویندے نہیں جے انڈا ساڈیاں بیبیاں بھੈਣਾਂ خاص کر کے پنڈاں شہراں دا ماحول بدل گیا یہ تے ہن مشیناں تے آ گئے نے پنڈاں چ اجے کچھ نہ کچھ ماحول باقی ہے ساڈیاں بیبیاں بھੈਣਾں مرغی تھلے 10 12 15 انڈے رکھ دیندیاں نے ایدی مرغی پاڑے بہ گئی ہے تے ہن اس انڈے دے اندر آٹومیٹک لئی ایک مشین چل پئی ہے آٹومیٹک لئی اس انڈے دے اندر ایک مشین چل پئی ہے اینو بجلی دی بھی لوڑ نہیں بجلی آئے تے بھاویں جائے اینو بجلی دی پرواہ نہیں آٹومیٹک لئی دے اندر ایک مشین چل پئی ہے ویندیاں اے جناب خون دا لوتھڑا بن جاندا مالک اپنی قدرت دے کرشمے دکھاندے نے ویندیاں ایک نکا جا وجود پرورش پان لگ پیندا میں قربان جاواں نکا جا سر بن جاندا نکیاں نکیاں اکھاں لگ جاندیاں نے نکے نکے کان بن جاندے نے نکی جی نال چونج لگ جاندی ہے وہ 20-22 کو دن جدوں ہوندے نے نا تے ہن اے انڈے دے اندر ایک مکمل وجود قرار پا گیا وجود مکمل بن گیا تے اے زبان حال نال اپنے رب نو عرض کردا اللہ دروازے بند نے کھڑکی کوئی نہیں روشن دان کوئی نہیں میں اے دے وچوں نکلا تے کنج نکلا فرمایا پریشان کیوں نے میں تیرے سر نال نکی جی تھوڑی جلا دیتی ہے میں تیرے سر نال نکی جی تھوڑی جلا دیتی ہے ذرا اندروں تھوڑا جا ٹھکور نہ اینو ہلا ذرا لو جناب حرکت ہوئے محل ٹوٹ گیا مکان ٹوٹ گیا کمرہ ٹوٹ گیا تے وچوں چوں چوں کردا چوزا بار آ جاندا ہن اپنی ماں نال خوراک لبدا پھردا اگے اگے مرغی پیچھے 5 7 10 12 بچے نے اے جناب اپنی خوراک لبدے پھردے نے ادھروں کتا آ جاندا ادھروں بلا آ جاندا ادھروں کوا آ جاندا تے اے دوڑ کے نا اپنی ماں دے پراں تھلے چھپ جاندا ہے اللہ اجے تے کسے سکول لے گیا ہی نہیں نہ انہیں پریپ پڑھیے پریپ تو پہلا بھی کچھ ہے ہاں نرسری تو بھی پہلا کچھ ساڈے جدو اسی پڑھتے سا چھوٹے ہوندے سا ادو یا کچی تے کچی تو پکی تے پہلی ہن پہلی تک جاندے 5 سال خیر نہ لگ جاندے نے اے نرسری ہے اے پریپ ہے اے فلانی ہے اے فلانی ہے یا اللہ جے نرسری نہیں گیا پریپ نہیں پڑھیا پہلی نہیں پڑھیا دوجی چوتھی پنجویں چھویں نہیں پڑھیا اجے مڈل نہیں کیتا میٹرک نہیں کی تھی اللہ اس بچے معصوم چھوٹے دے مرغی دے بچے نو کنے پہچان کروائی ہے کہ سجن کیڑا تے دشمن کیڑا فرمایا چند دناں دے مرغی دے بچے نو سجن تے دشمن دی پہچان کرائی ہے تے کائنات دے رب نے کروائی اور جے مرغی دا بچہ رب نو پہچان سکدا تے انسان تو نہیں پہچان سکدا دعا کرو اللہ اپنی ذات دی پہچان کرن دی سانو بھی توفیق عطا فرما اللہ غور فرمانا امام صاحب رحمت اللہ علیہ فرمان ایتھوں میں پہچانے ہیں کہ رب ہے بے ایک بی بی چرخہ ڈا کے بیٹھی ہے چرخہ جان دے ہو نمی فیس بک والی قوم نو نہیں پتا ہونا چرخہ کی ہوندا ہے انہاں نو نیٹ دا پتا فیس بک دا پتا یوٹیوب دا پتا ٹویٹر دا پتا اور انہاں نو ٹک ٹاک دا پتا ہور انہاں کی پتا ہونا چرخہ بی بی باہر ڈا کے بیٹھی ہے پونیاں کتن ڈئی ہے سوتر بنان ڈئی ہے تے کولو کو سیانا بندہ لنگیا ماں جی رب نو پہچانے آ دے کہنے لگی ہاں پہچانے کیویں پہچانے آ دے ماں دیے ایسے چرخے نہیں مینوں دسیا کہ رب ہے وے چرخے نہیں مینوں دسیا کہ رب ہے وے اچھا اے دسو رب تے ہے وے تے کنے نے آندی ہے مینوں اسے چرخے نہیں دسیا
ہے بھی یہ تے ہے بھی کلا یہ، ہے بھی اللہ تے ہے بھی کلا۔ ماں دی کنج آندھی ہے میں اس چرخے نو اگر کماواں جدوں سوتر کتنیا، میں اس چرخے نو اپنی رفتار نال اپنی سپیڈ نال ود کر لینیاں گھٹ کر لینیاں، تے جے اسی اے چرخہ چلان والیاں دو جنیاں ہوئیے تے پھر دو صورتاں ہون گیاں۔ دوسری جیڑی ہے جے تے وہ میرے نال لا کے سجے ہی کمائیے، اے دی رفتار ود جائے گی تند ٹوٹ جائے گی، اے دی رفتار ود جائے گی تند ٹوٹ جائے گی۔ تے جے میں سجے کماواں تے او کھبے کمائے تے پھر چرخہ ہی ٹوٹ جائے گا۔ اس چرخے نے مینوں دسیا کہ اللہ ہے بھی یہ تے ہے بھی کلا ہی ہے۔ کیوں؟ لو کان فیہما آلہۃ لفسدتا، جے دو الہ ہوندے تے کائنات دا نظام تباہ ہو جاندا۔ ایک آندا میں دھوپ چاڑنی ہے، دوجا آندا میں میਂਹ پانا، ایک آندا میں بدل کرنے نے، دوجا آندا میں بارشاں پانیاں نے، ایک آندا میں فلانے نو منڈا دینا، دوجا آندا میں کڑی دینی ہے، ایک آندا میں نو کالا بنانا، دوجا آندا میں نو گورا بنانا۔ لفسدتا، ایک چرخے نو دو بیبیاں چلان چرخہ ٹوٹ جائے گا۔ اے جے دو الہ ہوندے تے کائنات دا نظام ہی تباہ ہو جاندا۔ اس نظام نو چلان والا بھی اللہ تے بولو ہے بھی کلا ہے۔ میں قربان جاواں ایتھوں پہچان ہو رہی ہے، پتہ لگدا پیا کہ رب دی ذات ہے وے جڑا ساری کائنات دے نظام نو چلا رہا، جن نے اپنے مرضی دے نال اپنے اس نظام نو بنایا ہے۔ میرے بھائی میرے برادر، اللہ ذل جلال دے قرآن نے قدم قدم تے انسان نو سمجھایا، او بندیا ویکھی تے آن کری میں ہے ماں میں تینوں بنایا۔ ایک غور کرنے والی گل جے بڑے پیارے انداز نال اللہ ذل جلال دے قرآن نے سمجھایا۔ اللہ فرما اوتھے کی آکھیا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ عبادت او دی کرو جس رب نے تانوں سارے نو پیدا فرمایا۔ تے میں قربان قرآن دا اگلا مقام فرمایا ہو والذی یصورکم۔ واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں۔ ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم۔ او اللہ جن نے تواڈیاں شکلاں رحم مادر دے اندر تیار فرمایا، اپنی مرضی نال بنایا، کالا بنائے تے او دی مرضی، گورا بنائے تے او دی مرضی، کنوں بولا بنائے تے او دی مرضی، لتاں تو معذور بنائے تے او دی مرضی، کنا تو مجبور بنائے تے او دی مرضی۔ ہائے میں مالکا تیریاں قدرتاں تو صدقے جاواں، ایتھوں ہی تے پتہ لگدا پیا اندر جیڑی مشینری ہے نا او ساریاں دی اکو ہی مشینری، ساریاں دی اکو ہی مشینری ہے تے باہروں ڈیزائن ہے سبحان اللہ، مشینری اکو ہی ہے، آوازاں وکھریاں وکھریاں، منڈا بولدا تے ماں نو پتہ، حتیٰ کہ باہر روندا ہوئے نا تے دو چار بیبیاں بیٹھیاں ہوندے ہیں دی میرا منڈا رون ڈیا جے،
انہوں اپنے منڈے دے رون دی آواز دی بھی پہچان ہے. اندر مشینری ایک کے ساؤنڈ وکھرے وکھرے نے, مشینری ایک کے ساؤنڈ وکھرے وکھرے نے. اندر مشینری ایک کے تے باروں کیفیت کیے, کوئی لمبا ہے کوئی چھوٹا ہے, کوئی مدرا ہے کوئی موٹا ہے, کوئی کالا ہے کوئی گورا ہے, کسے دا ناک موٹا ہے کسے دا پتلا ہے, کسے دے ہاتھ لمبے نے کسے دے چھوٹے نے, زبانہ دے انداز بولن دے وکھرے وکھرے نے. اوے ہور تے ساریاں گلاں چھڈو مالکا, میں تیری تخلیق تو صدقے جاواں. آ جڑے انگلاں تے انگلاں دے پورے نے, اج تک ویکھ لے آدم علیہ السلام تو لے کے اج تک کروڑاں ارباں خرباں تو بہت انسان پیدا ہوئے نے, پتہ نہیں قیامت تک کنے کو پیدا ہونے نے. ایک دے انگوٹھے دیاں لکیراں دوجے نال نہیں رل دیاں نے. ایئرپورٹاں تے انہاں سسٹم لائے نے اے دے فنگر پرنٹ لے لاؤ تاکہ پتہ لگے بندہ مشکوک ہے. آ ویکھ لا تیریاں ہتھاں تے تیرے انگوٹھیاں دیاں لکیراں ایک دوسرے نال نہیں رل دیاں. کاریگر تے ہویا نا, شکل بچے دی پیٹ مائی وچ, شکل بچے دی پیٹ مائی وچ, او سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں, بن ہاتھ لایا بنا اوزاراں, تے کامل کر دکھلاوے. کوئی کالا کوئی گورا چٹا, کوئی کالا کاموں کی والے ہو ارد گرد تو ہون والے ہو, کوئی کالا کوئی گورا چٹا, او قدرت نال بناوے. دن وچ رات تے رات دناں وچ, دن وچ رات تے رات دناں وچ, او ہرگز فرق نہ پاوے. اللہ غور فرما لو ذرا, قرآن دا کا اور مقام ساری اولاد آدم نو اللہ ذوالجلال نے جمع فرمایا, اکٹھیاں فرمایا. فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ, گالو تھے بھی رب دی آئی ہے. وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ. ایک گل اور بھی نوٹ کرنے والی ہے کہ یہ سارا نظام جیڑا چلن دیا نا تے انسان بنن دیا نے, آپے نہیں بن دے. آپے کون بنا دے؟ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ عراق دے اندر ایک دہریے نے رولا پاتا, انہیں آکھیا رب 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 چکی پھر دے ہو, آ سارا نظام آپ ہی چلدا پیا, کشش شکل دی بنیاد تے چلدا, بنان والا کوئی نہیں. آسمان بن گیا نے, زمیناں بن گئی نے, پہاڑ بن گیا نے, بنان والا کوئی نہیں, آپ ہی چلی جاتا. میرے نال مناظرہ کر لو. کئیاں نو بیماری ہوندی ہے شہرت دی, انہیں کتا حلال ہے,
لا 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 ہو گئی، مولوی کٹھے ہو گیا، انہیں مناظرہ کر لو، انہیں ہے میں نہ حلال ہے، انہیں مناظرہ کر لو، مولوی کٹھے ہو گیا، سارا پنجاب کٹھا ہو گیا، ادھر بھی آ گیا ادھر بھی، انہیں ہے سناؤ جی دلیل دیو، انہیں ہے تے حرام ہی ہے، انہیں میں دسنا چاہتا سا میں بھی ہے وہاں دسنا سی میں بھی حضرت صاحب میں بھی شیخ صاحب تے خطیب صاحب میں بھی ہے وہاں، مینوں بھی کو پوچھیا دسیا کرو۔ اللہ امام صاحب رحمت اللہ علیہ نو کہن لگا میں تسی چکی پھر دے ہو بڑا ذہین فقیر، میں ابو حنیفہ نال مناظرہ کراں گا، میں ثابت کراں گا کہ سارا نظام کشش ثقل دی بنیاد تے چلدا ہے، اینو بنان والا کوئی نہیں، طاہریہ قسم دا بے ایمان کہ جڑے رب دی ذات دے ہی منکر نے یہ آپ ہی نظام چلتا ہے پیا۔ لو جناب خلیفہ وقت پروگرام طے ہو گیا، لوگ ہم ہما کے آ گیا، دنیا اکٹھی ہو گئی ہے، مناظرہ ہونا ہے، انہیں دسنا رب کوئی نہیں، امام صاحب نے دسنا رب ہے وے، ادھر بھی لوگ اکٹھے ہوئے نے ادھر بھی لوگ اکٹھے ہوئے نے، تے خلیفہ وقت بھی موجود ہے، وہ آ کے بیٹھا، امام صاحب لیٹ ہو گیا نے نہیں آئے، انتظار ہو رہا ہے اجے نہیں آئے، بڑے ہی لیٹ ہو گیا نے اجے بھی نہیں آئے، وہ بڑکا ماری جانا، میں تو انو اگے ہی آندا سا میرے سامنے بہن دی کسے ہمت ہی نہیں طاقت ہی نہیں، مسلمان پریشان ہے، یا اللہ اے کی بنے گا، مسلمانہ دی عزت دا سوال ہے، تیری توحید دا سوال ہے، وحدانیت دا سوال ہے، یا اللہ۔ امام صاحب نے لبو کدھر گیا نے، تھوڑی دیر ہو گئی نا تے امام صاحب تشریف لایا، خلیفہ کہنے لگا امام صاحب بڑا لیٹ کر چھڑیا دے، خیریت ہے ایسی، کہنے لگے دی اصل چنا آج بڑی ایک عجیب صورتحال پیدا ہوئی ہے، عراق دے اندر تو انو پتا جڑے لوگ جاندے نے درمیان دے اندر دریا بہندا اور دونوں پاسے آبادی ہے، کہنے لگے پانی بڑا چڑھیا سی تے میں کشتی چ ظاہر ہے بہ کے دریا کراس کرنا سی پار کرنا سی، پانی بڑا چڑھیا سی تے جناب ہویا انج کشتی کوئی نہ ملی، میں جیوں ڈیکن لگا کشتی کوئی نہ لبھی، اچانک انج ہویا ایک بہت بڑی لکڑی یا درخت وہ پانی چ آ ڈگا، میں حیران ہی رہ گیا، آپ ہی وہ دے پھٹے بن گئے نے، آپ ہی انہوں کل قابلے لگ گئے نے، آپ ہی وہ کشتی بن گئی تے میں اس کشتی چ بہ کے ہون تو آڈے کو لے وہ جڑا کول بیٹھا سی نا داہریہ لو امام چکی پھر دیں، امام صاحب لئی پھر دیں، وہ عقل دی گل کرو، وہ یہ تے عقل ہی نہیں مندی، پھٹا آپ ہی کٹیا جائے، آپ ہی انہوں کل قابلے لگ جان، آپ ہی وہ دی کشتی بن جائے، یہ کیویں ہو سکتا ہے؟ امام صاحب فرمان لگے مناظرہ آسان جیت لے، سمجھ آئی جے تو انہوں کوئی نہیں آئی، امام صاحب فرمان لگے مناظرہ آسان جیت لے، جناب کہنجے فرمان لگے بے وقوفاں جے ایک لکڑی آپے کٹی نہیں جا سکدے، آپے کشتی بن نہیں سکدے تے آپے او کشتی چل نہیں سکدی تے سارا جہان کیویں چل سکدا ہے؟ جے ایک کشتی نہیں بن سکدی تے چل سکدے، سارا جہان کیویں چل سکدا ہے تے بن سکدا ہے؟ ایدا مطلب ہے رب ہے وے تے ہے بھی بنان والا کلا ہی ہے، اودا کوئی ہمسر نہیں، اودا کوئی شریک نہیں۔ رب العالمین فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ، اوتھے بھی لفظ رب استعمال کیتا، وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ الستو بربکم، میں وعدہ کرنا توانو کھانو دیاں گا، توانو پینو دیاں گا، توانو پہننو دیاں گا، تواڈے رہن سہن دا انتظام کراں گا، تے ایک گل
تسی بھی مینوں دسو ہاں الستو بربکم میں تہاڈا رب ہے واں کہ نہیں تے سارے اوتھے جواب دے کے آئے ہاں بلا اللہ تو ہی ساڈا رب فرمایا دھیان رکھیا دے ایتھے بھی میں ہی تہاڈا رب ہاں تے جدوں تساں انجان دنیا وچ جانا ویکھیا جے مینوں بھلا نہ بیٹھیا دے تساں انجان دنیا وچ جانا انجان لوگاں وچ جانا تہاڈی جان کوئی نہیں تہاڈی پہچان کوئی نہیں آن والا دنیا تے بچہ آوندا انہوں پتہ نہیں میری امی کون ہے میرا ابو کون ہے میرا باپ امیر ہے کہ غریب ہے اعلیٰ ہے کہ ادنا ہے حاکم ہے کہ محکوم ہے رائی ہے کہ رعایا ہے کالا ہے کہ گورا ہے کوئی پتہ نہیں اللہ اللہ تے آن والا بھوک لگی ہے پیاس لگی ہے تے زبان حال نال اپنے رب نو پکار دے اللہ تساں وعدہ کیتا سی میں تواڈے خوراک دا انتظام کراں گا فرمایا پریشان نہ ہو میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام فرما دیتا ہے میں تیری پیدائش تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا بندوبست فرما دیتا وڈیرا بابا کھانو رب دے رہا جے جوان ہے کھانو رب دے رہا جے بچہ ہے کھانو رب دے رہا اجے بولن جوگا نہیں کھانو رب دے رہا او اس تو بھی اگے اجے رحم مادر ویچے تے خوراک کون دیندا کون دیندا بدن ماں دے اندر بھی مہمانی تیری اور یار کلا بے کے غور تے کر ساریاں نعمتاں کھا ہنڈا کے اپنی پیشانی غیر دے سامنے چکائے یار غیرت بھی تے کوئی شے ہوندی ہے بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سی پہنچایا کنے تینوں اوتھے رزق سی پہنچایا ہنیروں باہر سلامت لے آیا اوے کدے حکم دے نال دس جیندہ رہو کدے حکم دے نال دس جیندہ رہو جدوں دند نہیں سر تے دودھ پیندہ رہو کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مول پایا بیختے صحیح لڑی تیرے دندان دی کنے پروتی کنے کنے لڑی تیرے دندان دی کنے پروتی اور کنے جڑنی اے اکھاں چ موتی کدی تینوں خیال نہیں آیا اے لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑنی اے اکھاں چ موتی متھا چن ورگا تے تلوار ابرو اور کنے تراشے نی خمدار ابرو ٹھنڈے دل کر غور تے 10 مہینوں ٹھنڈے دل کر غور تے 10 مہینوں زبان بولنے لے دیتی کن میاں پیا گلا کرنا ٹکے ٹکے دیاں
اپنے مالک نو کملیا پہچانتے سے ویخ اپنے مالک دیاں مہربان تم منگیا بھی کچھ نہیں رب نے بن منگے تینو ہاتھ عطا فرما دیتے مانگ کے لے دے بغیر منگوئی انہیں ہاتھ دیتے پیر دیتے اکھاں دیتیاں کان دیتے نک دیتی زبان دیتے اور جنہیں بن منگے یہ ساریاں نعمتاں عطا کیتیاں نے جے منگے گا تے پتہ نہیں کی کچھ عطا فرما دے گا ویخ اس مالک دیاں مہربانیاں جے قدرت والوں ہو جا ایک آنکھ کانی کٹھی ہو کے آ جا دنیا دی ٹانی تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا سارے زور لامن اکیلا اکیلا سارے زور لامن اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک آنکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا پر بناون والا پھر بھی پیسے لوے گا اور جنہیں تینوں جنہیں مینوں جنہیں سانو مفت وچ اے سب کچھ عطایا تو احسان او دے دا کی مول پایا پروانیوں قرآن دیو آئیے اپنے مالک نو اپنے خالق نو رب العالمین نو پہچانیے رب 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 سارے قرآن دے اندر ہو رہی ہے کہ رب العالمین دی ذات جن نے اس ساری کائنات دا نظام اکیلے نے بنایا او دے تو علاوہ او دا شریک کوئی نہیں او دا ہمسر کوئی نہیں او دے نال تعاون کرنے والا کوئی نہیں تے تائیں رب العالمین فرماندے نے فرمایا یا ایوہ الانسانو ما غرک بربک الکریم اوے پاپیا اوے بے نصیبہ ما غرک او انسانا یا ایوہ الانسانو ما غرک بربک الکریم اوے کنے تینوں میرے تو دور کر دیتا ہے ما غرکا بے رب کل کریم کیڑی شاہ نے تینوں ہون تو سمجھنا کہ میں جوان ہو گیا وڈیرا ہو گیا کمان والا ہو گیا تے جھوٹ نہ بولا تے بچیاں دا پیٹ کتھوں پالا ہاں کٹ نہ تولا تے دکان کیویں چلاواں لاؤ جناب میں لوکاں دے حق نہ کھاواں تے کیویں اپنے گھر دا نظام چلاواں کھاواں گے کتھوں پیواں گے کتھوں عرشاں تو آواز آندی ہے اوے پاپیا ہن کیڑا میرے کول دانے مک گئے ہون کیڑا میرے کو ہون ٹور پیا جوان ہو گیا سیانہ ہو گیا ہون در بدر دے تکے کھاندا پھرنا در در تے کھیچاندا پھرنا ہون کیڑا او جدو ماں دے بطن اندر سے میں اودوں تینوں خوراکاں دتیاں آئے دنیا تے بولن جوگا نہیں سے میں اودوں تیریاں خوراکاں دا انتظام کیتا ہون کیڑا میرے کو دانے مک گیا نے ہون کیڑا میرے آسمانہ نے می برسانا بند کر دیتا ہے ہون کیڑا میں اپنی نعمتاں تیرے تو دور کر لیاں نے اور بندیا ہون بھی میرے دروازے تے آ جا میں ہی اور رب جیڑا تیریاں لوڑا تھوڑا پوریاں کرنا وان جا دنیا دے چکر لگا لا در بدر تے کھیچاندہ پھر اور جتھوں تک بھی جائے گا موڑ کے تینوں میرے کولی آنا پے گا جتھوں تک بھی جائے تو عام میری تو اڈی تے حیثیت ہی کوئی نہیں نا اللہ دے بڑے پیارے نبی سیدنا جناب موسیٰ علیہ السلام اللہ جتھے جتھے تیرے پیارے لیٹے نے
انہاں تے کروڑا اپنی رحمتاں دا نزول فرمان اسی تے عام انسان سانو چاہیے کہ مالک دا دروازہ کھٹکھٹائیے اپنے خالق تے مالک تے اپنے رب نو پہچانیے میں انبیاء علیہ السلام دی گل کرنا کہ جناب موسیٰ علیہ السلام جیسے اللہ دے برگزیدہ نبی رب دے پیارے نبی تے آپ تشریف لے جا رہے ہیں سفر در سفر مصر تو نکلے نے کہ نہ ہائے مصر تو نکلے نے مدین دے علاقے تک پہنچے نے اور قرآن نے نقشہ کھچیا اللہ فرماندے نے وَلَمَّا وَارَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَىٰ لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ نبی اندن رب انی لما انزلت الی من خیر فقیر مدین دے علاقے چلے گئے لوگ ویکھے اپنے اپنے جانوروں پانی پلا رہے تے نظراں پیاں ادھر نہ لگ تھلگ دو جوان بچیاں نے اپنے چہرے چھپائے نے تے اپنیاں بکریاں نو اپنے جانوراں نو لے کے کھڑیاں نے تے جناب موسیٰ علیہ السلام کولی تشریف لا جاندے نے قرآن آندا قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء اے بیبیوں پہنو پہلی گل تے ایوے توانو انج آپ جنگل چ نہیں سی آنا چاہیے تہاڈا باپ آوندا یا تہاڈا کوئی ویر آوندا او بکریاں چار دے تے جے تسی آئی گئیاں دے اپنے جانور الگ لے کے کھڑیاں دے لوگ پانی پلا رہے نے تسی الگ تھلگ کیوں کھڑیاں دے دل تے اگے ہی دکھے سن تے دل پھس پیندے نے اکھاں چو آنسو جے ڈل پیندے نے تے آندیاں نے وے مسافرہ ویرا کی پوچھنا ہے ابا جی دی اکھاں دی بینائی کمزور ہے ابا جی جنگلاں وال آن جوگے نہیں بکریاں چارن جوگے نہیں تے رہی گل ویر دی ویر تے رب نے سانو دیتا ہی کوئی نہیں عمراں بیت گئیاں نے ویر دا منہ ویکھنا نصیب نہیں ہویا وے ویرا مسافرہ کی پوچھنا ویر دیاں کمیاں ہی رہ گئیاں نے کاموں کے والیو اردا گرتو آن والیو پروانے قرآن دیو دیاں بھی ہے نے پتر بھی ہے نے تے اللہ دیاں مہربانیاں نے شاید انہاں نعمتاں دی قدر دا پتہ نہیں لگدا تے انہاں دی قدر پوچھنی ہے تے کسے اس باپ کو جا کے پوچھ جدے کول بیٹیاں ہی بیٹیاں نے رب نے بیٹا نہیں عطا فرمایا یا اس جوڑے کولو جا کے پوچھو جنہ کول تھی بھی کوئی نہیں تے پتر بھی کوئی نہیں ساری عمر ترس دیاں تے سکھ دیاں ہی لنگ جان دیئے آن دیئے بے مسافرہ اللہ جنہ پہنا کول ویر کوئی نہیں نیک ویر عطا فرما دے مولا تیرے خزانے چ کوئی تھوڑ نہیں کئی تیاں دے منہ نو ترس
ترسدے نے کئی پتراں دے منہ نو ترسن نے اللہ جتھے جتھے ایک کمیاں تے تھوڑا ہے نے سونے اپنی رحمت نہ انہاں نو پورے فرما دے آندیاں نے وے مسافرہ کی پوچھنا ویر تے اللہ نے سانو دیتا ہی کوئی نہیں جناب موسیٰ علیہ السلام نے برتن نکالیا پانی بکریانو پلایا اینا بچیانو پانی پلایا اے اپنے گھر ور روانہ ہو جان دیا نے عجیب منظر ایک صاحب دل نے منظر کشی کی تھی آندہ موسیٰ پوچھے نی تُسیاں کلیاں کیوں مال چرامن آیا پردے وچوں رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں اگے نالے اساڈے آؤندا سی باپ پیارا موسیٰ پوچھیا ہون نہیں آیا کیوں تہاڈا باپ پیارا تے لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہوں سخت ضعیف بڑے پا وے ویرا باپ ساڈا بڑھا ہویا باپ ساڈا بڑھا ہویا جسم وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی علاقہ دشمن ساڈے ابا جی دا کوئی قصور نہیں کوئی اونا دی غلطی تے اونا دا گناہ نہیں کوئی اونا دی غلطی سمجھی جاندی ہے ساڈے ابا جی لوکاں نو آندے نے کولو لا الہ الا اللہ لوگوں اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں کوئی مشکل کشا کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں کوئی بیٹیاں دینے والا نہیں کوئی بیٹے عطا کرنے والا نہیں کوئی نفع تے نقصان دا مالک نہیں اے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پاروں کے باپ ساڈا ایک کوئی رب دسیندا جناب موسیٰ اینا بچیانو روانہ کر دیتا تے آپ ایک درخت دے چھاویں بہ جاندے نے تے نبی رب دا نبی تے اللہ دے پیارے نبی نے اپنے رب نال تاراں جوڑ لیا نے لفظ اتھے بھی لفظ رب بھی آئے گا اللہ فرماندے نے فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ انہوں نے روانہ کر دیتا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ آپ ایک درخت دے سائے تلے بیٹھ جاندے نے تے آندھے کی نے رب کی آندھے نے رب انی لما انزلت الی من خیر فقیر درخت تھلے بیٹھے نے عرض کر دینے اللہ رب اے میرے رب بھوک لگیے کی لگی پتہ لگا بھوکیا نو روٹی کو
کون دیندا پیاسیاں نو پانی کون دیندا بے اولاداں نو اولاد کون دیندا ضرورت منداں دیاں ضرورتاں کون پوریاں کردا نبی جناب موسیٰ دے نے رب انی اللہ میرے رب جی انی لما انزلتا سونیا کوئی رحمت کر دے کوئی فضل فرما دے بھوک لگی ہے فرمایا پریشان نہ پیارے ہوویں تو تے صرف روٹی مانگنا پیا میں روٹی پکان والی دے بندوں بس کرن دیا